نبی دے نال روزے اندر اے مہر آرام کون ہے نبی دے نال روزے اندر اے مہر آرام کون ہے اے لکھیا صدیق عمر اے جنہاں دے نام کون ہے نبی دے نال روزے اندر اے مہر آرام کون ہے نبی دے نال روزے اندر چھوڑ کے قبیلے وطن تے چھلنی کرا کے بدن چھوڑ کے قبیلے وطن تے چھلنی کرا کے بدن جنہاں نے ہنس ہنس کے پیتے شہادتاں دے جام کون ہے نبی دے نال روزے اندر اے مہر آرام کون ہے نبی دے نال روزے اندر صحابہ راضی میرے کولوں میں راضی ہاں صحابہ کولوں صحابہ راضی میرے کولوں میں راضی ہاں صحابہ کولوں ملی جنہاں نوں سند رضا اے آقا دے غلام کون ہے نبی دے نال روزے اندر اے مہر آرام کون ہے نبی دے نال روزے اندر اے مہر آرام کون ہے اے لکھے صدیق عمر اے جنہاں دے نام کون ہے نبی دے نال